نمازاں ڈو کر کے علماء کرام سمجھتے ہیں 5 فرض نمازاں ڈو کر کے ترائے مرضی نال جو چھوڑ دے وے کرے معاف چا رب دے مجرم کو بھاویں جان کے روزہ تروڑ دے وے ایک انگل دے محض اشارے نال چان کو بھن کے بلا جو جوڑ دے وے کوئی ظفر دکھاؤ کائنات دے وے جڑا سج کو واپس موڑ دے وے سبحان اللہ سبحان اللہ نا گھننا نا عقیدہ تا شارن نا گھننا نانگ دا سوکھا ہے لات رکھنا نانگ دے مل لگ دے دکھ بھوگ کراہی کعبے دے آ ڈیوے بانگ دے مل لگ دے بے جان پتھر پانی دے ان بزرگ بندے بیٹھن کر آہاں پانی دو تے پتھر ہی طرح لیکن نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اشارہ جو کی تھے کہ کوئی بندہ وہ کلمہ نہ پڑھتا انہیں کہ صحیح تو اللہ دے نبی ہے یہ پتھر تردہ ہوئے پانی تے میں کلمہ پڑھتا آپ نے اشارہ جو کی تھے علماء کرام فرمین انگریز دی بڑی ہوئی لانج اتنی تیز نہیں آتی جو حضور دے اشارہ جتنا پتھر دے رہے تھے بے جان پتھر پانی دے آوے طرف لانگ دے مل لگ دے کر بل وچ آمیر دھڑ ہوئے سر بولے سانگ دے مل لگ دے سبحان ساکو علی دی این پسند ہے تے اللہ دی لین پسند ہے کئی توقیر آج بھی یزید دے بڑھ گئن پر ساکو پیر حسین پسند ہے میلاد دی محفل ہے یعنی کہ آتا کہ میلاد دا کلام یعنی کہ کوشش کریں لپے ہیں یعنی کہ جرہ کیتے آقا دا میلاد تے تو یار مبارک ہے مبارک بات دے گا کلام دا بے بھی یعنی کہ جرہ لیکن جرہ مبارک دے گا چکائی کو یعنی کہ جرہ کیتے آقا دا میلاد تے تو یار مبارک ہے اور راسے بسدہ خوش دے شاد راسے بسدہ خوش دے شاد تے کو یار مبارک ہے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے جائے جاز کر حضور دا تھی دے رب دے سوڑے نور دا تھی دے جائے جاز کر حضور دا تھی دے رب دے سوڑے نور دا تھی دے اوہو تھی دے گھر آباد اوہو تھی دے گھر آباد تے کو یار مبارک ہے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے یہ محسن آقا کریم شان دے 4 یعنی کہ جرہ تو سن رہا ایمان تازہ سے سکی میں نہیں پتھر تر دے ہو پانی دے دے تر پتھر پہ سد حضور دا درخت اپنیا پاڑا تروڑ کریں قدماں وچ آئے سد حضور دا موئے بچڑے آ میرے جابر دے جے زندہ تھے سد حضور دا جائے مجرم دوزخ ونجڑا اوہ جنت گئے سد حضور دا
کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے اے راسیں وسدا خوش دے شاد راسیں وسدا خوش دے شاد تے کو یار مبارک ہے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے یہ چار معجزات اے علیہ دے پنین کے جڑے حضرت جابر توجہ کرو تو سمجھ آ سکے رہا ہے لیلا کو چھوڑا تے والوں کو زندہ کھماونا بئی گالے اپنے غلام کو ہر کوئی ساڑے سگدئی پر درختہ کو سناونا بئی گالے ایک پیالہ شفاعت کھیر دہا صحابہ کو پلاونا بئی گالے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے اے راسیں وسدا خوش دے شاد راسیں وسدا خوش دے شاد تے کو یار مبارک ہے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے ہر نکتے تو دور تھی ویسی رب سونا رزق جے برکت پیسی ہر نکتے مراد تے کو یار مبارک ہے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے اللہ اکبر یا رسول اللہ یا علی حضور قیامت مرحبا مرحبا دار قیامت مرحبا مرحبا رسالت یا رسول اللہ یا رسول اللہ تے ایک گناہگار نے یعنی کہ سونے نبی پاک دی بارگاہ دے وچ عرض کیتی محبوبہ او جڑا معاشر دا میدان ہے تے بڑا مشکل ہے یعنی کہ نفس و نفسی دا تے کیا عرض کیتی ہے ذرا تساں توجہ کرو سو تے یعنی کہ جڑا ہے اساں تے اوہ عرض کریں تے محبوبہ ساڈی بھی یہ عرض ہے جڑی انہیں عاشق نے لکھی کیا لکھی ہے حسین دا نانا ہو محشر ہوسی عالم نفس و نفسی دا اتنا کوئی جٹ آپ سائیں تھی او برداشت حشر دی تھی
مجرم میرے ڈر لگ دے متا پون نیکیاں کھوٹ آپ سائیں تھی بھی ساڑھے دا اوہی کھوٹ سن یعنی کہ جرہ کہ دے آقا دا میلاد تے کو یار مبارک ہے اور راسیں بسدہ خوش دے شاد راسیں بسدہ خوش دے شاد تے کو یار مبارک ہے کہ تے آقا دا میلاد تے کو یار مبارک ہے ایک بے گناہگار نے بھی عرض کی محبوبہ نفس و نفسی دا عالم دا معاشر رکھا دا بھی پہلے ایک قبر دا عالم آدھا پہ جو حدیث پاک بھی محبوب کریم فرمینن یعنی کہ میں سارا مشاہدہ کیتے لیکن جری حیبت ناک چیز منی تھی وہ قبر ہے تو ہونے یعنی کہ گناہگار نے کیا عرض کی تھی محبوب کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم کو توجہ کرے سو سید تھی وی سلام ہو کپار حشر دے وچ تے لہیں بھال سنبھال فقیریں دی نا گنڈ کھولی سڑے بیدی ہے لج لج پال فقیریں دی تو حق تو ہاڑی آل دا واسطہ ہے تے دیمی ہر مشکل ٹال فقیریں دی یہ آکھی ارشد میں دہن بن پوسی گال فقیریں دے کہ تے آقا دا میلاد تے کو یار مبارک ہے راسیں بسدہ خوش دے شاد راسیں بسدہ خوش دے شاد تے کو یار مبارک ہے آخر جملہ یعنی کہ سنو جاتے ہوں دے بعد گناہگار کیا فرمایا ساری محبت جا قائم دیوارہ ہیں محبوبہ ساری محبت جا قائم دیوارہ ہیں تیرے کرم دے تاک دے آسرے دے اسن سارے درد بھلا چھوڑیں تیرے درد دی خاک دے آسرے دے ہن نیک جنت دی تانگ دے بیچو کیوں عملیں دی ڈاک دے آسرے دے پچھو بچے زفر اساں گناہگار پہ ہیں تیری رحمت پاک دے ساری دل آقا دی یاد بنا راہ دی نہیں اون دی نماز دے اون دے ایمان دا کیا فائدہ اشفاق دیکھو شان حضور دے بھان دی نہیں جیرا گیت صحابہ دے گاندہ ہے جیرا گیت صحابہ دے گاندہ ہے جیرا آل رسول کو چاہدہ ہے جیرے جسم میں حلال خون ہوئے اشفاق کو شان حضور دا بھاندہ ہے نفرت دا گل توب نہ ہوئے نفرت دا گل توب نہ ہوئے شہرت دا بھی شوق نہ ہوئے غربت ہوئے کوئی جان کہنی پر بندہ بے ذوق نہ ہوئے یہ سب تو افضل ذشان اللہ کہ جاگتے بھیجے قرآن اللہ بحث کے اندر درخت لگتے جنہ کو آگئی سبحان اللہ یہ گناہگار نے آقا کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں کیا عرض کی تھی یا رسول اللہ ساری محبت جا قائم دیوارہ ہیں تیرے کرم دے تاک دے آسرے دے اسا دارو درد بھلا چھوڑیں تیرے درد دی خاک دے آسرے دے ہن نیک جنت دی تانگ دے بیچ کیوں عملے دی ڈاک دے آسرے دے پھر بچے سفر اسا بنا باغ پہ تیری رحمت پاک دے آسرے دے یہ جملہ جرہ میں ہوں پڑھتا پہ عالم دین یعنی کہ میں اوہی سمجھ سنی جملے کو یعنی کہ جرہ پانچ
فارس نماز آڈو کر کے دکھائے مرضی نال جو چھوڑ دے کرے معاف کا رب دے مجرم کو بھاوے جان کے روزہ توڑ دے ایک ہنگل دے محض اشارے نال چان کو بھن کے بلا جو جوڑ دے کوئی صفحہ دکھاؤ کائنات دے جنہ سید کو واپس موڑ دے کوئی نہیں جرات ہوئے تو بلو سامنے آوے جانے کے جائے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو اشعار توجہ کریے وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو اشارہ سارا پھر آخر جملہ ہو حضرت امام حسین علیہ السلام دی شان پاک دے ہوئے یعنی کہ جرائے توجہ کرے سلیم کے جرائے حسین علیہ السلام جنت سردار ہے سارے تو سے انشاءاللہ تعالی جنت ونجنے لیکن ان کی شان تو بھی یعنی کہ تو خاموش ہے پتہ نہیں کیا ہے تو لگتا ہے جرا سلام دے تھاج رہے گے دیکھو بغیر پردے رب جلوے دکھائے دیکھتی فصل وصال دا حج رہے گے رکھے علی دے خون دلج رہے گے سب کو علی دی این پسند ہے کہ اللہ ہو دی لین پسند ہے کئی توقیر آج بھی یزید دے بارے پر سب کو پیر حسین یا رسول اللہ ساری محبت دے قیم دیوارہ ہیں تیرے کرم دے تاغ دے آسرے دے اسن دارو کارد بھلا چھوڑے تیرے دردی تاغ دے آسرے دے ہن نیک جنت دی تاغ دے کیوں جو عملیں دی جاگ دے آسرے دے مجھو بچے زفر اشام نگار پہ تیری رحمت باغ دے آسرے دے صرف دو جملے پڑھنے پہلا دعا دے جملہ یعنی کہ جنہاں تو دعا پسند آوے ہم سے لگتا ہے واسطے دے یعنی کہ آمین اکثر دے بعد جملہ یعنی کہ دعا حاضر مطمئن
سادہ عزت چلے کے بعد جنت موجود ہیں اللہ زندگی برکت پاوے خوش ہر ہے کوئی نہیں مانا دیوانا جاگا نٹھا تھی گے تے ملکے کولے کٹھا تھی گے لواب ملال حضور جو پہیے کوڑا بانی نٹھا تھی سار سابز پتھرے کا چوٹا آلالے یہ موسیٰ جو تو سمجھنا بھی آسے آنے کو ایسے بنلا کہہ سکتا آگے کریں دے سار سابز پتھرے کا چوٹا آلالے تنور تعالر روٹا آلالے سہر جو میں سیئے لکھانے حضور بھولا ہے روٹا آلالے ایسا میں کہا بھی آپ پھوڑا بھی صرف تو جو مجھے پڑھنے تھا آپ حضرت امام حسین علیہ السلام سے شان کے ویجے میں سے بہت فائدہ بسیط فائدہ پہلا جو حضرت امام پاک کو میرے ٹیمڈی کھاؤ پانی بھار کے آئے بتائی کہ حضرت امام حسین میں کس باتیں پڑھوں گی میں کہ زمان کوئی ہے لیک پر کا پچھانے میں باتیں پڑھتا تو وہ شہادت پہلے تھی گئی آپ نے فرمایا کوئی نشان کی گئی وہ نشانی حضرت کی چیز حضرت امام حسین علیہ السلام پہلے اکبر کے فقیر کی ہو کر آسو میرے بزرگ بیٹھن سمیت سے میرے کی دینا سہرا رات وچ رنگے آؤ کیا تھے یا نہیں کھوٹتا او ساتا یا پہا اجے تل رنگے سنیا دا حسین امام ہے جو عشق بگتا حب کے سلام ہے سنیا دا حسین امام ہے جو عشق بگتا سر دے ترے نا شہین دل دا کیا فائدہ تیرا ذکر نبی وچ ٹھرے نا
سر سبز پتھریں یا چوٹیاں لانے نے کوئی زیادہ علماء کرام سمجھ سے جن کے جب میرا بزرگ کوئی سمجھ آوے سی لیکن جن کے دل خوشی بوزی سر سبز پتھریں یا چوٹیاں لانے نا تنور چ عامر روٹیاں لانے نا اور زہر جو میک سیے نہ کھاوے حضور بھنو یا بکرے یا بوٹیاں لانے دیوانہ جاگ ان نٹھا تھی گے تے منکر کولے کٹھا تھی گے اور لواب بلال حضور جو پہیے کوڑا پانی مٹھا تھی گے سار دعائی اشعار میں پڑھتا پیدا کہ مرنا وقت ایسا دعا واسطے آئے ہیں تو سوائیں یعنی کہ جرائے آمین آجا سو یعنی کہ جرائے انگی ایک لائن مکتیا سی جی میں یعنی کہ جرائے چاچا بھی یعنی کہ جرائے دیکھو کبارت چاچا امام حسین علیہ السلام نے یعنی کہ آپ نے پوت علی اکبر پاک کو کیا فرمائے جناب بی بی پاک نے فرمائے دا محرم آخری رات ساری آندھی پہ یہ باغی دی خبر کیا پتا کہ کو نصیب سی اے آخری آسان تھا دا محرم نے سارا بھتے جا علی اکبر پاک سماوی جاتے جناب حضرت امام حسین کو حکم سی کہ آپ کہنا پہ یعنی کہ جناب اون پوت کو جرم تھا آقا کریم نو پر رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سورت مبارکہ تو آپ نے پوت کو کیا فرمائے نے آپ نے جملہ سن گئے یعنی کہ جناب میرا رب دے عامر ہے دین واسطے او بہشت اندر ضرور وسن جنہ دے دل حسین